سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، خوشیاں ونڈو تے آپس وچ پیار سلوک نال رہو۔ انڈیا تے پاکستان آپس وچ ہک ہن، کوئی سرحد نہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں اختر اسماعیل اجوکا تے سارے سجناں، بھراواں تے متراں نوں جی آیاں نوں آکھدا تے گل کردے آں سن 1947 توں پہلے دی۔ پاکستان تے انڈیا ہک ہن، اکٹھے ہن، سرحداں کوئی نہ۔ تے ساڈے پاکستان وچ برطانوی سامراج ہے، جنہوں کہ اسی انگریز آکھدے ہاں۔ او اتھے ہن، انہاں کی کم کیتے، او وی تہانوں تھوڑی جہی تفصیل دسدے ہاں۔ تے امید ہے تسی میرے چینل نوں سبسکرائب کرسو، میری ویڈیو نوں شیئر کرسو تے جواب وچ اپنا کمنٹ لازمی دیسو۔ تے گلاں ایہہ چنگیاں ہی نیں، ایہہ سن کے تے تسی عمل وی امید ہے کرسو۔ او وی انہاں گلاں تے غور کرسن۔ نہراں دے نال بنگلے ہن، جوڑے بنگلے۔ تے جوڑیاں بنگلیاں چوں ہک آ تحصیل بھوآنہ دے نال تار کوٹھی ہے، تے تار کوٹھی دے نال جوڑا بنگلہ تے اوہنوں ریسٹ ہاؤس وی اسی آکھدے ہاں۔ جدوں انگریز سرکار دی حکومت آ اتھے، او جناب او روزانہ دی بنیاد تے ہک تاں نہراں تے پانی چھڑکویندیاں، رستے صاف کردے ہن۔ جیہڑے اج دے کارپیٹ روڈ ہن نا، او انہاں کارپیٹ روڈاں نالوں او کچے روڈ بہتر ہن، کیونکہ روزانہ دی بنیاد تے پانی سٹیندا۔ تے جیہڑے او جوڑے بنگلے ہن، انہاں چ ہوا دا اتنا شاندار انتظام آ، یا ٹھڈیاں ہواواں، کیونکہ نہر نال آ، نہر چلدی پئی ہوندی آ، تے ٹھڈیاں ہواواں اتھے جوڑے بنگلے تے آندیاں ہن۔ تے انگریز حکومت بڑے درخت لوائے ہن اتھے جوڑے بنگلے چ۔ دیوار کوئی نہ، لیکن اس ویلے نہ تاں کوئی ڈر ہوندا، نہ کوئی خطرہ، نہ کوئی چوری دا ڈر ہوندا، اتنی چوری کرنا، کیونکہ قانون سخت آ۔ نال جناب پارک آ، اس پرانے دور وچ وی او جدید ٹیکنالوجی جنوں اسی آکھدے ہاں، اس حساب نال او بنگلے بنے ہوئے ہن، جتنے وی بنگلے ہن۔ لیکن انہاں دے کم ٹھیک ہن۔ او بندے تاں وگ گئے، پچھوں حکومت جیہڑی آ ساڈے مسلماناں کول آ گئی۔ انہاں کی حال کیتا انہاں جوڑے بنگلیاں دا؟ ہن ایہہ ساڈے قیمتی اثاثے نیں، ایہہ جیہڑے جوڑے بنگلے نیں، قیمتی اثاثے ہون دے نال نال سانوں چاہیدا بھئی اسی انہاں دی حفاظت کردے، ٹھیک ہے، او اسی نہ کر سکے۔ ہن او آہستہ آہستہ، آہستہ آہستہ ایہہ لگدا ہے بھئی جیویں پرانے کھنڈر ہن۔ دروازے خراب ہو گئے، کھڑکیاں ترٹ گئیاں، جیہڑے اٹاں لگی ہوئیاں نیں چھت تے یا تھلے، او ساریاں خراب ہوندیاں جاندیاں نیں۔ انہاں دے جاون توں پچھے متعلقہ محکمے تاں ایں جناب سیں گئے بھئی جیویں انہاں ستو پیتے ہون، کیونکہ ستو ٹھنڈے ہوندے نیں تے نیندر زیادہ ہوندی ہے۔ ایہہ نہ جناب کوئی نہ او ویکھے۔ تے ہن تاں مڑو انہاں دی حالت ابتر توں ابتر، خراب توں خراب ہوندی پئی۔ ایہہ کرنا کا ہے؟ ہن نہ میں کرنا ہے، نہ ناظرین کرنا ہے، نہ اورلے پرلے۔ ایہہ کرنا ہے تاں ایہہ محکمے والا کرنا ہے، یا جیہڑی اعلیٰ اتھارٹی ویہندی پئی ہے، او اس بارے کوئی لائحہ عمل سوچے تے بنگلیاں نوں رینوویٹ کرائن تے اچھا کم ہو جائے۔ جے نہیں ہو سکدا، او درخت وی پٹی گئے نیں، او جیہڑے پارکاں نیں، انہاں دے وچ گائیں چھڑیاں ہوندیاں نیں، تے اٹاں پٹیاں ہوئیاں نیں، دروازے وی پٹے پئے نیں، کھڑکیاں وی پٹیاں پئیاں نیں، تے لکڑی وی غائب ہو گئیاں نیں۔ تے متعلقہ محکمے دی ذمہ داری ہے نا، انہاں چیزاں نوں ویکھنا، مینٹین کرنا۔ تنخواہاں تاں اوہ لیندے پئے نا، اسی تاں نہیں لیندے پئے۔ انہاں بنگلیاں دے حال تے رحم کرو تے انہاں نوں ٹھیک کراؤ۔ اوئے 1947 نہیں، ہن 2024 تے کو 25 آ جانا۔ ایہہ قیمتی اثاثے نیں، ساڈے ہی ہن، مسلماناں دے ہن، ہن انگریز تے اتھے تھوڑا ہی ہونا۔ تہانوں ایہہ وی دسدا جاواں بھئی وڈے افسر تاں وڈے رہ گئے، جیہڑے نکے نیں اوہ وی وڈیاں توں اتاں ہو گئے۔ پارک وی خراب ہن، جتھے اوہ تے چھتاں وی خراب ہن۔ تے باقی میری ایہہ جیہڑی ویڈیو ہے نا، ایہنوں شیئر کرنا ہے۔ جے اتنیاں ہی گلاں ہی نیں، جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں تے تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر اسماعیل جوکھا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔